اج پوچھنا راجہ عزیز الرحمان کولو ماں ٹر گئی ہے پتر روندا رہ گیا وے چار پائی دے کول کھلو کے کئی واری ویکھیا وے اگر کسے دا جوان پتر ٹر جائے ماں چار پائی دے کول کھلو کے پیو روندے رہندے اے میرے بچیا تیری جگہ اسی مر جاندے اج پوچھنا راجہ کولوں جی عزیز الرحمان کولوں بے شک بالغ ہو گیا وے آپ ہی صاحب اولاد ہو گیا وے لیکن جدوں ماں دی چار پائی اٹھیے پتر نے کیا میرا کلیجہ پھٹ گیا وے جنہاں دا کوئی پیارا ٹر جائے پوچھو نہ انہاں کولوں جا کے ٹر جائے ماں روندی ہے بھرا روندے نے لیکن میری او سجنوں حضرت میاں صاحب کہنے نے عیداں شبرات آیا اللہ سبحان اللہ ہاں جی عزیز الرحمان صاحب تواڈے نال بھی کئی واری جو ہویا ہوے گا جدوں عید آ جائے ماں کہندی ہے جانا اپنی بہناں نوں لے کے آ دھیاں دہاڑیاں نوں لے کے آنا کیونکہ ماواں نال بڑیاں بہاراں ہونیاں نے میاں صاحب کہندے نے عیداں تے شبرات آیاں تے سب لوگ گھراں نوں آئے پر او مڑ کے نہیں آئے محمد جڑے ہتھی آپ دفنا سنیو سنیو جیا اس کلمے دی قدر و قیمت دا اندازہ ادو لگے گا جدو روح پرواز کر جائے گی او گرم تھوم والیو میرے جملے ضائع نہ کریو پتہ نہیں زندگی وچ پھر موقع ملے یا نہ ملے او جنہاں پتراں واسطے میں تے تو دن راتی جیباں پہ بھر دیاں چار پائی اٹھان دی دیری 1 مہینے بعد سال بعد بھول جان گے تیریاں جیباں وچوں مالو متا کڈ لین گے ہتھاں وچوں گھڑیاں اتار لینیاں نی انگوٹھیاں اتار لین گے لیکن میرے سنا خان بھائیاں نے جڑی گل کیتی ہے میں بھی اٹھے لیا رہا ہاں اے اپنے نبی نال تار ٹٹن نہ دیوی کہ ساری زندگی ناتا میرے نبی دیاں پڑھدا رہیا میں جیا اے نعرے میرے نبی دے ماردا رہیا کملی والے کہنے نے غلاماں غم نہ کری جتھے ماں نہیں جائے گی ابا نہیں جائے گا بھراواں نے نال نہیں جانا اے سجنا جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے باپ مرے سر ننگا ہوے تے بھرا مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی پھر کیوں نہ کہہ دیواں سنے کون قصائے درد دل میرا غم گسار چلا گیا راجہ عزیز الرحمان صاحب اے ویڑا بھرے لو سی پھپیاں ماسیاں خالاں بھانیاں بڑیاں ساریاں آئیاں سن لیکن آج توڑی نظر کو سی نہ تو وچ ماں نظر کو نہ این بچے تک انہیں دو تروانا ہاں جی دو تروانا نہ بڑا مان ہونا ہاں جی جی دو تروانا ادو تک دو تروان ہونے مامے چنگے ہونے تا بڑی خوش نصیبی لیکن نانی نانے نہ دو تروان ہونے ہاں جی
اے ماں جو نہیں ہے نا اے پیشاک کچھ کی نہیں ہوئے ماں انہا نہیں دسیا لیکن بھامیں لو سرا رانے لیکن ماں نہیں اسی ونجو یارا میری جوں گنانوں دے شبرات آ گئی ہاں جی ونجو میری دیاں دینیاں گنا ہوئے میاں صاحب کہنے نے سیاں نال میں کھیڑن گئیاں تے بھاج پیاں سب ونگاں اے ماں ہوندی تے اور چڑھان دی تے باپ کولوں کیویں منگاں کیونکہ دھیاں دے پیکے ماں پیو نال ہوندے نے جیا پاویں راجہ عزیز الرحمان ہوئی کہندی ہوئے ماں چل نظرہ بہنوں گھنا ماں لوسرے جانے پر ماں کہندی ہوئے گی پترا دور ضرور ہے لیکن تیرے ماں نو ٹھنڈ تاں پڑے گی جدو دین ویکھے گی میں توڑے گے گزارش کرانگا وہ جنہ دیاں ماما ٹر گئیاں نے بھیڑا نہ سلوک کیتا کرو انہ دے سر تے ہاتھ رکھیا کرو میرے قریب نبی دا فرمانے کملی والے نے کیا جس بھائی نے اپنی بہن دے سر تے پیو بڑھ کے ہاتھ رکھ لیتا وے رشتے وچ بھرا لگ دے لیکن قیامت والے دن اللہ باپ دے برابر ثواب دے وے اگر میں ذکر کر دیا کہ میرے برامہ دا دل بھی راجہ زہیب دا راجہ زید دا خوش ہو جائے گا کیونکہ انہاں دی والدہ بہن لگ دیئے جیا ہائے ہائے ماں ٹر گئی ہے عزیز الرحمان میں بھی توڑے گزارش کرنگا بہنہ دے بڑے مان ہوندے نے بڑیاں چاواں ہوندیاں نے جیا بڑے ارمان ہوندے نے لیکن دل نہ دکھایا کرو بہناں دا جیا سنیو نہ نبی پاک دے غلاموں آخری گل جیا میرے قریب نبی دا دربار ہے ایک عورت آ گئی آن کے کہنیے غلاموں جا کے دسو نہ نبی نو توڑی بہن ملن آئی ہے توڑی بہن ملن آئی ہے صحابہ کہنے نے ساڑے نبی دی کوئی بہن نہیں لیکن آن والی دا جو کہنے میں توڑے نبی دی بہن میرے قریب نبی بار آ گئے کملی والے نے کیا کونے عرض کر دیئے سونیا میں نو پہچانو نا میرا نا شیمہ میں کملی والے میں حلیمہ سادیہ دی دھیمہ راجہ عزیز الرحمان ماں تیری بھی ٹر گئی ہے لیکن بہن موجود ہے تے خیال کرے میرے قریب نبی نے کیا شیمہ عرض کر دیا نے سونیا میں توڑے رشتے وچ بہن لگ دیا کملی والیا میں او شیمہ ماں جڑی نکیوں نے توڑی اگلی پکڑ کے تونوں کھڑان دی رہی کملی والیا میں حلیمہ سادیہ دی دھیمہ میرے قریب نبی نے کیا شیمہ کیوں آئی ہیں عرض کر دیا نے سونیا میرے قبیلے دے بندے توڑی قید وچ آ گئے نے جرمانہ زیادہ ہے قید لمبی ہے پر سونیا میں قبیلے وچ بڑا بڑا بول کی آئیاں کملی والا میرا بھرا لگ داوے میں بھرا دے بوئے تے جاوانگی قبیلے دے قیدی چھڑوا کے لے آوانگی میرے قریب نبی نے کیا غلاموں کی کہندی ہو سونیا آپ ہی دس دیو اگر کوئی مجبور بہن بھرا دے بوئے تے آ جائے خالی نہ موڑے میرے نبی نے کیا بلال جی آقا لجپال فرمایا اندر جانا ایک یمن دی دھاری دھار چادر پئی ہوئی کملی والے نے بھین دے سر تے رکھی فرمایا ادھے قبیلے دے قیدی چھوڑ دیو جرمانہ جانے میں جانا تے میرا رب جانے رسول اللہ دا سے اگر بہنا مجبور ہو کے بھراواں نے بویاں تی آ جاواں تے انہاں خالی نہ موڑیو آئے ہائے پھر کیوں نہ کہہ دیواں لے او یار حوالے رب دے تے میلے چار دنہ دے
دن عید مبارک ہو سی جد سجنا پھر ملا